لگ بیانے علاو ماہی تے کو الگ بیانے کیوں مینے یار دیوائن ککھ دا بار نسان تھی جندڑی وہ لکھا منا دے بار چوائنی غلام فرید آوس دیا تیڑیا جو کم دیکھن دے نیل روائنی تک تک راہا اکھیاں تکیاں خط بلکی ول آیاں چٹھیاں دس پر آیا یار بن گئی اپنا ملک وسار چھوڑی دس پر آیا یار بن گئی اپنا ملک وسار چھوڑی تک تک راہا اکھیاں تکیاں خط بلکی ول آیاں چٹھیاں دس پر آیا یار بن گئی اپنا ملک وسار چھوڑی دس پر آیا یار بن گئی اپنا ملک وسار چھوڑی مہربانی سرکار غلام حیدر آلمائی صاحب